کئی شیشہ لے کے بیٹھتے نے کالا کر لیے پھر بیگم نے پوچھتے نے کوئی رہ تو نہیں گیا وہ آندھی رہ بھی جاوے پرسوں پھر آ جانے یہ بڑا سیاپا ہے اب میں نے تھوڑے جے اتھے چٹے آئے نے اتھے بھی تے بیگم آندھی ہے آ چٹے آ گئے میں پلیے ایک کالے قادلی کرنے کار بھی لواں تے کی بننا ہے میں کہا نہ تو میں نو چھڑنا نہ میں تے نو چھڑنا ہے انجی ٹھیک کام تو سیدھا ہے بھی جدو چھڑنا ہی نہیں اے اٹھی دنی کھیڑ بنی ہے کالے وال جب بگے ہوئے موت سنیا آیا اٹھ کر پکر قبر دا بائی کیوں دن کھیڑی لایا کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیرا پایا جدو کالے تو چٹے ہون لگ پڑنا تے مالک نہ لین بہت ہی سدھی کر لیا پھل پاک پوے کوئی بوٹے نہ رہن دیندہ اچھی بولو کڈے سونے آمبو دینے مالک رہن نہیں دینے کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیرا پایا ایس گندی دنیا منگل والے دس کیلا تیرا مل پایا ایس گندی دنیا نے کہتا مل اڈ گیا توتا جڑا بولیاں سی پامداں رہ گیا پنجرا کھالے ڈر پیا آمداں سکے تو سکا کوئی ہاتھ نہیں نامداں ٹوٹ گئے نے رشتے دور تائیں میں کیوں رو پیا مینوں ایک گل یاد آ گئی میت پئی ہوندی ہے کردہ مالک اندر چھیتی کرو بالاں نوں بھوک لگی تیری بری اڈی اوقات ہے اجے منجی قبرہ چ نہیں جانی لوکاں دیکھا دے ٹکڑ چک دے ایس دنیا مگر کرنا اڈ گیا توتا جڑا بولیاں سی پامداں سیکٹری صاحب نے پوچھو ٹاؤن چ لوکی کیویں لڑدے نے آن آ میری اٹھ گیا توتا جڑا بولیاں اجنیاں کھاں چوہاں سوائے نے اے دنیا دی دنیا بدلی ہے اے سٹ لگی ہے لویا تپیا ہے میں سٹ لائی ہے وہ چلیا لوئے نو سٹ وجے میں ڈسکاں پھیر رہے ہیں روٹا ویٹر پھیر رہے ہیں میں کھاد پا رہے ہیں وہ یوریا پا رہے ہیں پانی دے رہے ہیں گوٹی دے رہے ہیں رحمت دا سواگا انہیں پھیر دینا ہے میں تے زمین بنا رہا مالک دا کام پھل پھل لاؤنا تے لاوے یا نہ لاوے مالی دا کام پانی دینا تے بار بار مشکاں پاوے میں تے تانوں صرف گوڈی کرن دے پر تاڑے دل والی دنیا تے ریک مال مارن دے ہیں اور رمبی پھڑی ہے میں ویرا میں تے گوڈی کر رہی ہے تیرے دل دی دنیا تے باری ہے حال کہ تیرا مالک وال دل تر پہ اے جلسہ کراؤں دا مقصد ہے مسئلے تو میرے تو بہتے جاننے مسئلے تو میرے تو بہتے جاننے میں تے صرف تیری آنکھ گلی کرنا ہونا ہے ایک قطرہ دے ڈارنا نکل جاوے تے جہنم دی آگ پسم ہو جائے وہ پتہ کڈی اوکھی آگی نبی پاک پروندے نے 100 سال دے پینڈے تے دوزک ہونا ہے وہ دے سیک ہونے شروع ہو جائیں اللہ باستے بھئیے نا ملتان ٹائم تے وہ دا پاتے آوے نا لیدر وہ تسی ویکھیا انجن لگ گئی ہندہ بکسا تھوڑی جی سراک ہوئے نا تے ہار دیاں تو پان تے اتھے بندہ بہ نہیں سکدا اینی گرم ہوا انجن بار دیندہ ہے وہ تے ایڈی کو موری ہندی تے ہوا بار ہوندی ہے اتھے سواری بہ نہیں سکدی نبی پاک فرماندے نے ظالم دی قبر چلا دوزخ دی کھڑکی کھول دے
اور 17,000 ڈگری سینٹی گریڈ تے گرمی پہ پٹھے تے اٹ پگل کے اپنا وجود چھڑ جاندی ہے 6,000 ڈگری سینٹی گریڈ تے گرمی پوے پٹھے دے وچ نہیں شیشہ جڑا ہے نا اگ جڑا یہ اینی تپے ریت پگل کے شیشہ بن جاندی ہے اے تے 6,000 ڈگری سینٹی گریڈ دسیا نا نبی پاک نے فرمایا اے جہنم اینی خوفناک اے چیخ مارے گی حضرت ابراہیم گوڑیاں دے بل زمین تے گر پے چلیا تیرے میرے کل تے ہے ہی ککھ نہیں نبی ڈولے ہونگے ادھر وہ اللہ حشر دی سختی تو محفوظ فرما پتہ کیوں ڈولو اے قرآن ہی قرآن وَتَرَنَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ میرے نبی فرماندے نے او دن نہ ہول نہ کوئے گا انج لگے گا لوکاں نشہ کیتا ہے پنگ پیتی ہے حالا انہاں نشہ نہیں کیتا ہے گا اے عائشہ کوئی کسی وال ویکھے گا نہیں ہوشاں اڈیاں ہون گیاں ایک ماں دے کول پتر ہوئے گا آکھے گی رباں آ میرا پتر دوزخ چلے جاتے مینوں جنت دے دے ماں تو بعد کے دا پیار تے نہیں نا وہ دن پیار بدل جنگے مبتہ بدل ایک خامد پجا پجاؤ کھڑیے دا بیوی نوان کے کہے گا کرمہ والیے تنہا لیا کے تیری تلی تے رکھ دا ساں کوے گی رکھ دا ساں کہندہ کدی تیری کل موڑی ہوئے کہندی کدی نہیں موڑی آندہ جدوں کہنی سا جو لیا میں لیا کے دینا سا کہندی بالکل دینا سا لیا کے آندہ کرمہ والیے اینیاں نیکیاں یاد رکھیاں ہی پلاوے کہندی بالکل یاد ہے تیاندی کرمہ والے کیویں آنے ہوئے نے ذرا موبائل چھڑ کے گل سن والی کہندی کرمہ والے کیویں آنے ہوئے نے آندہ کرمہ والیے ایک نیکی دی لوڑ پہ گئی ہے تے میں تیرے کو لین آیا ایک نیکی دے دیتے میرا بیڑا پار تے بی بی رو کے کوے گی بالکل تو چنگا بڑا ہے تو میں نو سوخی سوگ دیتے نے پر آج میں نہیں دینی جے میں نو لوڑ پہ گئی تے میں کدی کنڈی کھڑکاؤں بیوی انکار کر دے گی ابو عمر کہندے نے انہیں کام کیتا میں ایک دینار دیتا کام میں نے تینہ بندیاں جنہ کیتا کہندے میں انہوں کہا 2 لے لا سمران انہوں کہا 3 لے لا 4 لے لا اللہ انہوں کہا 3 لے نہیں ایک کی لینا ہے کہندہ کیا کہندہ اے دنیا نہ بندے بندے دی اے بندائی جانی دنیا دا اگلی شیر سننا لائے کہندہ یار لے لا آندہ نہیں کہندہ کیوں کہندہ جو کچھ لکھے آوے جو نصیب ساڑے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارن تمہیں ٹہ جانا ممی ٹہ جانا صدہ آیا تے بکلاں مار ترنا نہ کچھ تو لینا نہ میں لینا کہندہ سب کچھ تھے رہ جائے کل متاع دنیا قلیل اے دنیا تھوڑی چیز دانا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اے تے دھوکھا فریب ہے جنہ لئی تو باپ کماویں وہ کتھے نے تیرے کر دے کوئی نہ سنو رکھ لو کہندہ سارے کڈوں کر دے اللہ پر بڑے وڈے نے سمجھن والے کہندے نے پائی سودا نہیں چلے گیا تے اگلے دن لبن تریا تے لبے ہی نہیں آندھار کنوں لگتا ہے کہندہ ہے یار کھڑیے دا مشہور مرالی چوک ایتے مزدور کھڑا اب باغلی مسجد لگے مزدور کھڑا ہونا کیا پائی جان جڑا تون لبنا نہیں لبنا وہ 6 دن اپنے مالک دیاں مزدوریاں کردہ تے 1 دن پیٹ واسطے کردہ جدو اللہ نہ لین سدھی ہوئے 1 دن دی کمائی 8 دنہ تے پاری ہو جائے
ہن سارا سارا ٹبر کماؤن دیا برکت ہی سارا سارا ٹبر کما رہے ہن تے مستان دے اماماں نوں بے برکتی اینی ہوگی نالے نماز پڑھاونی پیندی نالے دکان چلاونی پیندی ہے مقتدی آندے نے کم کریا تے پہلے میاں کلی نماز پڑھاؤندے سی تے میاں دے کول چل کے دودھ ہوندا سی چل کے روٹی ہوندی سی چل کے گوڑ ہوندا سی چل کے شکر ہوندی سی چل کے گنے ہوندے سی چل کے ساگ ہوندا سی چل کے مونجی ہوندی سی چل کے کنک ہوندی سی چل کے مجھ دا پیڑا کراؤن بیبیاں ہوندیاں سی او پیڑا کر کے پھوک ماردا سی مجھ مل جاندی سی بیبیاں مفتی گڑوی دودھ دے جاندیاں سی ہوندا سی کہ نہیں ہوندا سی کوا چلا ہنس کی چال اپنی بیوی